جتنی نبی آئے آدھے ہم ربا نیک ساڑے تے گناہگار تے دے لیکن قربان ونیا مٹھے محمد تو حضور سر سجدے جھکئی پل رو رو تے عرض اپنے رب کو سنئی پل آدھے پل میرا ربا نیکے کرے کو نیکے تے مان ہو دے لیکن گناہگار جیڑے امیدی آس لئی بیٹھل میڈا کریمہ ہر کوئی نیکے کو ہانل لے دے گناہگار کو دور ہٹے دے میڈا کریمہ میں نیکے کو تیرے حوالے کرے شاں جتنی گناہگار انہیں کو میں محمد سینے نال لے ساں سعید تاری ساری امت کو نہ چھوڑوے ساں میں محمد رومن دی باسی کا نہ سبحان اللہ واہ واہ وہ یارو اسالے کی تے نبی سیلیر وہیں دیری ہیں اسا کو حضور دے ملا دے چامان دا ٹائم ہی نہیں ملتا یہ آونو تا سبحان اللہ دا آواز ہی نہیں نکل دا یارو خوش قسمت نصر ملک صاحب جیرے اپنا رزق حلال خرچ کر نبی سیدہ ذکر بیٹھے کرے یارو لوگ تادر میاں دے گا کیا واسطے پکے دو یہ حضور دے ملا دے چھ خرچ کیا واسطے کرے دو صدیق اکبر دا فرمان سناوا تو حق سے سبحان اللہ والا کو جاجے گا تھکے نہ بیٹھے ہوتے انہیں میں کو پتہ کہنی جو بھامے تو تمہاں فجر دے بعد ہی تھی اندر ہوتی محفل کر سجائیے تے بھامے آئے ہون بیٹھو دے آدھو جو بس لنگرتی آ رہے تو ہون مولوی دی کیا انتظار نا میرے مدنی کریم دے رنگے ہوئے اے مدنی دے ملاد دی محفل چ خرچ کرانا لا ایویں محروم نوے سے سیدنا صدیق اکبر دا فرمانے منے سے اوہو جیندہ کامل ایمانے سیدنا صدیق اکبر سے فرمے دیندہ من انفق درہمن علا قرآت مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنہ فرمائنے لوگو جیڑا میرے مدنی دا ملاد منے سے حضور دے ذکر دی محفل سجے سے چڑھا ایک روپیہ ملاد جو خرچ کرے سے صدیق اکبر وہ تاری جنت جنوے سے یہ تاری ہی کورلے کھیلتے نوے سے سبحان اللہ واہ واہ یارو حضرت صدیق اکبر فرمائے چھڑا ایک روپیہ حضور دے ملاد چھڑا تو کٹھے جن کھیلتے جو جناسہ دے ملک صاحب آنگے دے گئیں پکے سے انتظامی کرے سے تے مدنی دا ملاد ایمانے سے ایمان اللہ کہیں دے گھر دے اللہ سی رحمت دے میکہ نوسے سے حضور کریم دے رنگے ہوئے اسا سونے نبی سیدہ ذکر کرے لوں تے لوگ بیڑے تھی وندن آدر سونا پتانی نے بریلوے کو ہے اگر شادی ہوئے تو والی حضور سیدہ ملاد مانی بیٹھے اگر کل خانی ہوئے والی حضور دے محفلہ سجی بیٹھے اگر جمعرات ہوئے اگر کوئی سال دے بعد برہینے دی محفل ہوئے آدن دے گا تا پکے سوں پہلے سڈو وینڈات خان دے مولوی کو حضور دا ذکر کروے سوں یارو کیوں اتنی انتظام کریں دو میں کہ یار سال سنت و جماعت غیرت مند انسان ہے یہ تو جان دو نا مسلمان ہو جو جڑا غیرت اللہ ہوئے گنہ کھاتے نہیں یاد رکھے تے بے غیرت جڑا کھٹا کھاتے بھول میں دے یارو حضور دے عاشقو اساں دا غیور قوم سے کوئی اگر چاہ دی پیالی چا پلاوے ہوں کو یاد رکھے لو اگر کوئی اٹھی دے ہاتھ چا ملاوے سال سال ہونی محبت یاد رکھے لو تے حضور سیدہ احسان تھوڑا تکائیں اما آمنہ سین فرمیں دیئے فرمائنے جڑا مدنی دی ولادت تھئی ہے جڑا ذات مٹھے محمد دی جہان تے آئی ہے حضور دی ذات سدھی سجدے دے وچ گئی ہے لب چل دی نظر آئی ہے میں جو کان لئی ہے آواز اندی پئی ہے اللہم اغفر لے امت نعرہ تکبیر نعرہ
رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، سرکار کی آمد، لجپال کی آمد، مکی کی آمد، سونے کی آمد۔ حضور سے جو جہان تے آئین پہلی دعا ابے کی تینی منگی، اماں کی تینی منگی، اپنے کی تینی منگی، آدھے پن ربا میری گناہگار امت کو چھوڑ دے، انہیں دے گناہیں والیاں رسیاں تروڑ دے، انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ دے۔ اسادو یا رسول اللہ، اسا وفادار سے نمک مردار نسے، میرا کریمہ تیری دعا اسا دے کرنے وچ سنی دی کھڑیے، سائیں جے تائیں جمنے سب یاد کیتا، اسا مرجے دم تک محمد محمد کریں دے رسول، میرا کریمہ تیری آمد دے جشن منے دے رسول، ہی واسطے میرے مسلک دا امام کھین دے، وہ جن کے لب پر رہا امتی امتی، یاد ان کی نہ بھولو نیازی کبھی، وہ کہے امتی تو بھی کہے یا نبی، میں ہوں حاضر تیری نوکری کے لیے۔ جدا رب یار کو بھجوا چھوڑے، مدنی امت دا ذمہ چا چھوڑے، امت ٹھر ٹھر دے میرے محمد دا میلاد منا چھوڑے۔ اے خدا دی قسم، اے جا شانے والا نبی ہے اپنا، قرآن کو پڑھتے دیکھو، اللہ سے جتنی نبی پٹھن شانہ ساری جا چمکائی بیٹھے، لیکن قسمہ